محترم یہ تھے باقر رضا صدیقی، تشریف لاتے ہیں باہر المصائب جناب سید عدنان صاحب شاہ صاحب آبیل، اور ان کے بعد سفیر اعضاء جناب سید اقبال حسین شاہ صاحب بجار والے تشریف لا چکے ہیں۔ ان کے بعد وہ خطاب کریں گے۔ ان کے بعد ذاکر آل محمد جناب عمران حیدر کاظمی بھورے والا، جناب مولانا سید علی حسین مدنی اختتام پر خطاب فرمائیں گے۔ جناب سید عدنان صاحب البیل۔ رحم اللہ من کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے بانی مجلس دے مرحومین واسطے، بالخصوص غلام رضا بھٹا مرحوم انہاں واسطے، اپنے اپنے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات تو سادات و زم واسطے، مرحومین ذاکرین، علماء، نواخان، ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے باواز بلند تر صلوات۔ دعا گواں خالق لم یزل توڑے اس مقام تے ٹرایا قبول فرمانے۔ جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا صحت دے وے، جو تنگ دستین مولا حلال دا وسط نال بابرکت رزق نصیب فرماوے۔ فہیم بھائی سمیت جو جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں، مولا حیاتیاں لے آزادار بچڑے دے۔ اس وقت دوری چار شریف آزادار ماتمی دی مولا عزت محفوظ فرماوے۔ اساں ساروں کو حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرن دی مالک توفیق عطا فرماوے۔ لکھاں دی ہکا دعا وارے سے حقیقی دا جل ظہور ہوئے۔ مولا ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، انہاں گناہگار اکھاں کو سرکار دی زیارت دے قابل چپ۔ تمام دعاواں دی قبولیت واسطے باواز بلند تر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند تر صلوات۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم میں تیرو پاکیزہ ہوئے تو میں فقیر سید
چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سہیں أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم یا علی تو میرا امام مومن منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار لعنت الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات کافی مجمع صلوات کم از کم صلوات اللہ تک پہنچے سید الثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات جتنا ذوق سماعت ہے اتنی بلند تر صلوات پڑھو اللہ وہ بسعفائن لعطائن وروائن ضربت ولین فی یوم الخندق افضل من عبادت الثقلین سبتائین الحسن والحسین دو آیات بلند کر کے نعرہ حیدری یا علی مشکل کشا علی الصلاة والسلام على سیدت الجلیلت المخلومت المحرومت عن مراء سابها سيدة النساء العالمين پوچھیا معصوم دس ڈاڈی مہیلے سچ ہویا کرل دن جنہاں دا دل ہوئے مکان تے کہیں پوچھا کہیں دے کول پوچھا حسین دی 4 سالان دی بڑھڑی دی یہ ویلے دا صدقہ تواری ہے شام پہنچے اس بی بی کول پوچھا ہے جے کو سارے ماں سڑیں دے ہیں پردہ پیا پوچھیا
پوچھیا معصوما دس ڈالی ودا کی وے سجاد نبھین رات رک گئی سیا ہون تونی ودا رات دے نیر وہیں بلاؤں نے سونی ہے کیتی ہوئے جنہ دیاں چھوٹیاں دھیاں یا چھوٹیاں بہنیں ایک اور سوال کیتس ایک اور گالی پوچھیس یہ ماتمی ازادار اجازت نے میں تو سنا ماں بی بی آدھے بیا حال سنا میں نے با کردہ تے وڈا کیویں جھاٹ گزریں دے میں سنیا ہے مسئلہ پیسوئے اکبر دیاں شکلاں بلاؤ سونی ہے کیتی وے مکانی سیداں تھوڑے جن ٹائم اچراج کے مکان ڈیونی ہے ہاں جو میں تیری مخدومہ کل پن کی آیا نیت کے ہیں تک قضا نہ ہو سی شبیر کے بدن میں جو خون رہ گیا جو مل کے ہے کرو وہ شام میں سجاد کی آنکھوں سے بہ گیا بھلا سجاد کون رات روائے تشام جیرا 1150 سال تو جزیرہ خضران دے کنارے تے رات بیٹھا رہن دے او کو رات روائے تاں بولو شام کدیں مٹی تے مٹ کے بہ کے سوچا ہی وے کربلا کیا ہے شام کیا ہے یہ فرق ہی تو آدھے سہنے دل چلے گیا میرے آوان دا مقصد ہی پورا ہو ویسی میں سیداں جتنے مجمع سید بیٹھن انہاں دے وین گواہی دے سن اساں سیداں دیاں نگاہاں وچ کربلا شام وچ ایک فرق ہے کربلا دے میدان وچ ساڈے جسمان دا خون تھا شام دے بازار ساری غیرت دا خون بھلا ہونے دے مولا تو اڈے ماتم قبول کرے یہ ہاتھ تو اڈے شالائی سے سال شبیر دی دری نال مستی میں جرے قبر حسین تے پہلے کربلا وچ جسمان دا شام وچ بولو ہاں غیرت دا ایک بھی فرق ہے اوکھا ہاں حلیت ہے پیاری نہ کریں چوٹ لگی سید مہمان حسین دادنا جی مدا خان سمجھ کے معاف کریں مارا کربلا چہنے مارا شام چہنے مارن چی بڑا فرق ہے کربلا دے میدان وچ بہن دے سامنے بھرا کو مارا نے بھلا ہونے شام دے بازاراں وچ بھرا دے سامنے بہنا کو مارا اللہ اکبر اللہ اکبر کیونکہ شام ہونا لی ہے نا تھی گئی ہے شام کی اسے واسطے جی بسم اللہ ہائے ہائے دل چاندے میں شام والاں دے مشترکہ دکھ سنا ماں
تے اپنے ٹائم دے اندر وکھری وفا ملکہ زنجبار دی سیداں دی دائی ساری تواڈی پاک سین یہ رہے امام تے سوال کیتا گیا مولا سب تو زیادہ تکلیف کتنا تھی وے سارا ہی کو جواب دیتا ہے شام صحابیے توڑے سارے چوتھے امام دا نام ہے نعمان ابن منذر مدنی کولا بیٹھے ہاتھ جوڑے مولا اے ول شام دا نا چاہ کے کیوں روندے ہو مولا پچھا بازار کونن فرمایا ہن رش کو نہیں فرمایا ہائی مولا تے شام اچ کیری دقت تئی رات ود پیس ادھر نعمان کیا پوچھ دیں اگلے راہ نندیں دے پچھلے کھڑن میں امیر بندے جے کو سمجھئیے تو منہ چو چھڑی ہے نہیں نکلے بلا ہونے اتنا ہی سمجھاونا ہے اگلے راہ نندیں دے پچھلے کھڑن نندیں دے ملکہ زنجبار اندھی وفائی سناونی تے چار وین کرنن سجادہ کہنا اماں قبر چھوڑ کنتے ونجنے ہیں اماں وطن اتن دے کیا دیئے کہندہ وطن کیرا وطن اماں مدینہ نہ سجاد میڈا آئیو مدینہ جتھا رول موئی دی قبر ہے این دی خدمت واسطے تری ڈاڈی پاک کل میں زندگی منگی آئی این دی زندگی شام مک گئی ماں دوا دئی میڈی زندگی دی شام ہی اسے شام ہی چوسی او بسم اللہ اماں اناج کٹھا کر دے ماں خوراک دی کمی نہ ہوئی او بسم اللہ جی بسم اللہ آنکھیں تے تو پانی دا چشمہ کٹ دے ماں پانی دی کمی نہ ہوئی اتن دے کیا دی پتر سجاد اے معمولی کم تو دے نوکر آپ کر سکنے سجاد بڑی خدمت کی تیم اجرت نمی گدی آج منگان دے سے سجاد دے اماں بھامیں اجڑ گئی ہاں تو حسین دا پتر میں کوئی شام کھا گئی پتر منگ دیئے کو جان جڑا میرا اوکھا ویلا آسی نا تو امام تیرا پتر باکر امام سڑے ساں دوہاں کو ہک لگایا میں اجڑی دا میتی فخر کرے سے بس اس طالب ویر دا انتظار ہی آگئن ٹر گیا سجاد لفظ شو ڈتن زندگی دے 35 سال ایک ترتیب نال گزارے یہ ترتیب تو سنو تو میں چار وین چکراں کیری ترتیب سویر دی نماز پڑھ دی گئی حسین دی بہن دی قبر تے نماز پڑھ کے قرآن دا ختم کریا کیرا قدر کرے سی کیرا قدر دا دامن چھوڑے سی قرآن دا ختم کر کے خالی مشک چچاویا 100 میٹر دے فاصلے تے پانی دا چشمہ آئی چشمے تو پانی دی مشک بھر گناویا راہ تے کھڑو راوے ہا راہ گیران تے فضا دی نگاہ ہوں دی گئی
لوگ لنگدے ہیں فضا روک روک کے پانی پلواویا میری ہر عزادار ماتمی دے چہرے تے نگاہ ہے اس بڑے مجمع چھی عزادار دا اس 70 میں خلوص نال ٹھڈا ساہ نکلا نا میرا ایمان ہے میرا عقید ہے پند بہویں ثواب بھی القبر تک پہنچ ویسی میرا بابا مرحوم پڑھ راندہ شیو لوگ جتنا پانی پیویں نا فضا اتنا راج کے رویا تے اپنے آپ ہی چاکیا تسا راج راج پیو میں کربلائی تسے سمائی بلو جرا لوگ پانی پی گنے نا صاحب ثروت لوگ امیر لوگ جے بھی سجا کھبات مارے نا ضعیف ہے بڑھڑی ہے نڈھال ہے نحیف ہے کمزور ہے جنگل دا دامن ہے سہارا دے وانا لگ کوئی نہیں کلی ہے کوئی اجرت چڑے ہوں مہیلے سی بندے نہیں بندان دے عقیدے بلندن حالے نہ لوگاں دا ہاتھ جیب تو بہر نہیں آندہ جو غضب نہ آکا کی نہ دیا کچھ پا کیا کیا میں کو سنیانو میں منگانا لاندیاں جتیاں تو نہیں چاہیاں ختم جدہ لوگ بار بار اصرار کریں نا آکھیا ہکا اجرت منگنیاں دعا دے ہاتھ چاہو لوگ ہاتھ چاہ میں نا ہکا دعا منگویں دیئے دعا منگو شالا رات سوک پئیو بس زہرین دی نماز حسین دی بہن دی قبر تے دھیان نہ ہوئے نا مسائے والے پاسے حسین دی قبر تے کھڑ کے زباروں کو ہنج نہیں آندی منگنی پوندی ہے پننی پوندی ہے مولا آئی توری قبر کل کھڑے ہیں پند بہوں کر رہے ہیں مولا ہنج نہیں پئی آندی اتھائیں دعائیں قبول تھی نہیں جی گناہ اتھائیں معاف تھی نہیں میں توالے واسطے دعا منگنا میں نکھا ہے میں دا اللہ تکو غریب دی مجلس دا واسطہ نانا مجمع کافی ہے چلو میں واسطہ اتنا اوکھا دیون لگا جو تیرا ہاں حل سی ہاں حلی تہے پیاری نہ کریں میں دا اللہ تکو شبیر دی رات بھری ڈاڑھی دا واسطہ اللہ اے جتنے آئے بیٹھن نا اے شام اللہ دی غربت تے روندے بیٹھن نت روان دی شکل سارے بنائی بیٹھن شالہ انہ دی آنکھ بند نہ تھی ہوئے جتنے تک شام نہ ونجے جولی چاہی کھنا شام ونجے اسے سال ونجے کلہ نہ ونجے انہ کو رلا کے ونجے کیوں اوکھا واسطہ دیتم توڑے ہاں ہی حل گئے میں کہ دھیان کوئی نہیں تا کربلا حسین دی قبر تے کھڑ کے ہی ہنج نہ آسی جرے شام دے زوار بیٹھے نا رکھنا دے سار تے قرآن اے وحد حسین دی زخمی دھی دی قبر ہے زوار بسان تو لاندے ودے انن تے سلار ہاتھ دا اشارہ کر کے آدھے زوار او سامنے رول موئی دی قبر ہے مانا اللہ انہ آوازہ تیرا مت نازل فرما اے ہاتھ سالہ شبیر دی دری نال ماستی من جرے قبر حسین تے پہ لگ دیں جی بسم اللہ جی بسم اللہ اتھائی محتے ماتم کریں دیں میں اپنی زندگی ڈھیر سارے ایسے زوار ڈٹھن جرے بساں تو لاندیں اگا نہیں ویندے تے میں کیتا سوال کیوں بہ گئے ہو قبر اتھائیں غربت اتھاں پئی وس دیئے محتے ماتم کر کے آدھن سیدادہ کیویں منیوں کلی جو ستی پئی این بابے کول سمنا اے شام کیویں آ گئی مجلس تو ہو گئی بس اتھیں ڈوائن چا سنو تو میں قبلہ دے حوالے ممبر چکنا ختم مغربین دی نماز
حسین دی دھی دی قبر تے کھڑ انہاں دے نوکراں دے کلام بھی مسئلہ تو خالی نہیں، ہر کلام اچ ہر گل اچ کوئی نہ کوئی راز ہے۔ آخری نہیں ہے میری مخدومہ دا ملکہ زنجبار دا 24 محرم 95 ہجری اٹھیے حسین دی بہن دی قبر تو آئیے حسین دی دھی دی قبر تے جنہاں دیاں چھوٹیاں دھیاں یا چھوٹیاں بہنیں کھڑی نہیں بیٹھی نہیں قبر دے نال سم گئی ہے۔ یہ میں بڑھڑیاں ماواں چھوٹیاں دھیاں کوہان نہ لیندی ہیں قبر کوہان اللہ کیا دیا سخی دی دھی کال نہ آواں تو میرا راہ نہ دیکھ اٹھی آئیے حسین دی بہن دی قبر تے جنہاں کو پہلیاں 17 یاد ہیں کیا پڑھ دی آئی نماز پڑھیس قرآن چیس قرآن دا ختم کی تس او ذاکری کو ادب سکھاؤن علی قوم قرآن دا ختم کر کے بابا مرحوم پردران دا شیو سامت کو رکھ کے ناتک دی قبر تے جھڑ پئیے قبر کو ہان اللہ کیا دیا میری دھی ساہد سنن میری نوکری مک دی پئیے اماں حالت زار محسوس پئی کریں دی اماں تو کوئی لاوارے سے ہک کو 14.5 لبیک آکسن اماں دھی تے منت لا پہلے او کو 60 جرہ جیندہ بیٹھے ہی مدینہ دموں کی تیس عقل مار کیا دیا سجاد میں توڑے نال جنازے چوین دی رہی ہیں مدہ لال میں آکھا ہوں لے آئیں جڑا میں ڈاؤ کھوے لو منت کہیں دی نہیں کرنی نبی دے گھر دے اجڑان دا کسے دلا کی تروہیں انصاف نال دسے ملتان نالے ہو جند ناویں حقلاں کھڑی مرین دیئے او سوکھا ہائی زار ملی ہوئی ہے ٹکڑے بیر پیانے اوقات شام دموں کر گیا لے رنجی نتی میں آپ نہیں آنا پر پوترا پیان دی باکرہ دے کہندے نال گالی پیا کرنے سیدہ دے شام دے باروں معافظہ دے گئیے بدلی موت دی چائے میڈی پاک داوارس دیر نہ کروے متاؤں دا دل ماتمی نال سید دی گالے محمد باکر تڑپیا دے بابا توڑی جو ہے حالت ٹکڑے بیر پیانن میں کلا چھوڑ کے کیویں ونیا بچڑے دموں چم گیا دے میں کو غسل کفن دے میں پاد دے بھی توئے پہلے ماں کو آج دفنائے سیدہ دے نہیں بھول دے وقت اور شریفاں کو ساڑے پالن والی اجازہ امامت نال باکر شام پہنچے فضا دی کیری حالت قبر دے نال ستی پئی قبر کو آن نال لاغ کیا دیا ساڑھ بیٹھیاں حالے کوئی نہیں بھی آیا قبر دے اندروں آئین آئے اماں دعا مانگ شالا میرے بچنا دو خیر ہوئے خیر دے جملے نین مکے جو کن پیچھو آدھے یا سلام علیکہ یا جاریہ تو زہرہ او زہرہ دے دیاں دے پردے بناوان علی میرا سلام ہوئی نہیں سندہ رانے جو فضا سنیاتا نہیں جیری پڑھ دی بھی قرآن نچوائیا سن دی بھی قرآن نچوائیا سنیار تک گئیے انہا ماک نال ڈٹا 30 سال بعد ہے دیکھن ڈاڑی کیویں لتی ہے اٹھا دیکھ کیا دیا لیا نیک باکر جوانی چڑھ بھی ہے بی
بی آدیا 18 سال دا ڈٹاوی او 30 سال دا اکبر آیا کھڑا ہے صدقے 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 میں توڑے تے سوال کریں نا کہیں ہسپتال دے بستر تے موت آوے او چنگیے یا امام دی جھولی سار بولو سار باکر دی جھولی چاہی میری سین در روح پرواز کر والیں چھات بیٹھا پیرین دے آسمان تو دیکھ گیا دے میں ڈالا میں کیڑا غریب ہاں صدقے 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 میں ڈالا این شہریچ اگے ساڑے ڈو قضیے تھین اے میری ڈاڈی اتھ میری پھپی اساں کفن کہیں کل نہیں منگا میں ڈالا ہونے بھیجی دے وڈے سان اندہ وڈے سان میرے باب نال میری پھپی دا میا توائے بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے آسیہ حوالو با سین دی دائی کو غسل کفن کا فور دیتے جنازہ تیار ہو گئے نیت سن درانے جو فضا دے پتر شکار ودے کریں نہیں نا بابا شکار نین ودے کریں دے ماں کو گلین دے ودے دعوت بھیراوان دو اشارہ کر گیا دے رک ونجو ڈاسی میں پئیے جو ساڑی ماں پانی تھیں پلوین دیا آدھے مسافرہ کون مار گئی ہے سیدہ دے اسان سارا دی مائے صدقے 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 آدھے جلدی نکار ساکو وضو کرنڈے اسان تیرے نال تیری ماں دا جنازہ پڑھویں دیں 400 بندے وضو کیتے 7 صفحہ بن گئی ہیں فقہ دا مسئلہ مالک موقع تے موجود ہوئے تب پوچھنا پوندے باکر پچھان دو لے کیا دے چاچا دو دی جاجتے تیری ماں دا جنازہ پڑھنا آدھے میڈی کی میں مائے آدھے جے کو گلیں دا وڈے مار گئی ہے آدھے ساری مائے جناب دا تعارف سید آدھے سنیان میں سجاد دا باکر آدھے مولا کفان دے باند کول سما دا مہدے دے باکر باند کھڑا کلیں دے 4 پتر فجا دے قطار اچ کھڑین فجا دا منہ ظاہر تھی آیا داؤد کا دواد کیا دے اماں میڈا سلام ہوئی فجا دی آواز آدھی بسم اللہ تو کوئی حسان آدھی حسین میں حسن دی ماں جنہ دے ہاتھ آجا دیں او سارتے آویں نہیں اماں میں داؤد وینو سناواں جرہ روندہ بیٹھے میرے نال وعدہ کرے ہاتھ سارتے رکھ سی جرہ میں وین کرے ساں جرہ نہیں روندہ بیٹھا ہائے کرے سی اماں میں داؤد پتران دنا سنے اس کھلیاں کھباند کیتیاں نس باکر میرے قریبا تو گواہیں میں تو آدھے نال شرابیاں دے سامنے بھی گئی یاد کر تیری ڈاڈی آلیا کھارا شٹو میڈا ہاں سوڑا تھی میں فضا کی تھئی نہیں آکھا جو میڈا ہاں گھٹی گے منت لائنا کو آکھ دور تھی ونین آدھے کیویں آکھا اپنے بچنے نہیں میں یاد حال گئی ہے آواز آدھے نروا میں ماں حسنینت غازی دی میڈے نال ناؤنا لبابا میڈے پتر ہوندے آندے کربل وچے میڈی سین دا پتر بچا آخری وین یقیناً سارے برکے قرآن آئیو جدہ آکھس میں ماں کوئی نہ دعا کر چھڑے میں ماں کوئی نہ دعوت اگانتے واد کیا دے اماں گلے نہ دے اماں رنجی نہ تھی اماں تائیں سڑا کڑانے میں یاد حال گئی ہے میں یاد تی چوازے نروا بہوں حق لان دیتیاں ویلے جڑا شمیر خیام جیان
سندی آلیا خیمیاں وچ او پر کے وچ ہاتھ